قربانی کرنے والے دا عقیدہ توحید ہونا چاہیے. جیڑا عقیدہ میرے خلیل دا سی اوہی عقیدہ تیرا ہونا چاہیے. فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ. جیڑا بندہ قبراں دا پجاری ہے شرک کردا ہے جدے عقائد شرک دی ملاوٹ ہے وہ بھاویں 50 لاکھ دیاں قربانیاں بھی کر چھڑے رب آندے نے مینوں تیریاں قربانیاں دی لوڑ ہی کوئی نہیں. عقیدہ ابراہیم والا لے کے آؤ. جب تک عقیدہ خلیل اللہ والا نہیں ہوئے گا قربانی قبول ہے. اور بولو تے صحیح قربانی قبول نہیں ہوئے گی. قرآن نے تو کیا ہے نا فرمایا فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ. عقیدہ خلیل والا تیری جبین نیاز کسے غیر اللہ دے آستانے تے جھکنی نہیں چاہیے دی. اللہ اللہ عبادت کرنی اللہ واسطے قربانی دینی اللہ واسطے. کئی بندے ایڈے جاہل نے. میں آج پڑھ رہا سا قربانی جو دیندے نے تے 11ویں شریف والے دے نام دی قربانی یا پیر عبد القادر جیلانی دے نام دی قربانی دے دے تے قرآن نے کی کیا ہے. قرآن آندا کل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین. میری نماز میری قربانی میرا جینا میرا مرنا کدے واسطے اللہ واسطے. اس واسطے غیر اللہ واسطے قربانی دینی کیونکہ اتے نام کی لینا بسم اللہ اللہ اکبر جدو ذبح کرنا ہے. آئیے ذرا غور کیجئے قرآن میں قرآن دا ایک اور مقام سنا دے وہاں. اللہ فرماتے نے الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم والصابرین علی ما اصابہم والمقیم الصلاۃ ومما رزقناہم ينفقون. جڑے قربانی دین اونا دے دل اللہ کولوں ڈرن والے ہون. وجلت قلوبہم اونا دے دلاں چ اللہ دا ڈر ہوئے رب دی رضا ہوئے دخلاوا مقصود نہ ہوئے. لاہور یو نمازی نماز پڑھے اللہ واسطے حاجی حج کرے اللہ واسطے مجاہد جہاد کرے اللہ واسطے اللہ اکبر کبیرہ سخی سخاوت کرے اللہ واسطے قاری قرآن پڑھے اللہ واسطے خطیب خطابت بیان کرے اللہ واسطے. اللہ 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 میں تے تسی قربانی دئیے اللہ واسطے. اتوں آواز آؤندی ہے تیرا ہر عمل میرے واسطے میری رحمت تیرے واسطے. اللہ اللہ قرآن کہہ رہا ہے. قرآن فرمایا والصابرین علی ما اصابہم. تے جدوں انہاں نوں کوئی مصیبت پریشانی پہنچ دی ہے وہ صبر کرن والے ہون. اے قربانی کرن والے دی صفتاں بیان ہو رہی ہیں. وہ صبر کرن والا ہوئے والمقیم الصلاۃ تے نماز بھی پڑھن والا ہوئے. اور نمازی دی قربانی جے بے نماز دی قربانی نہیں. اگیاں نے ناراض ہونا کہ مولوی صاحب بڑا سخت جمعہ پڑھان دے کیا ہو جی بے نماز دی قربانی نہیں. بے نماز مشرک ہے بے نماز کافر ہے. بین العبد و بین الکفر ترک الصلاۃ. بندے اور کافر کے درمیان فرق کی کر دی ہے نماز. اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین. نماز قائم کرو مشرک نہ بنو. کوئی ناراض ہوتا ہے ہو جائے وہ اپنا بیگانہ ہوتا ہے ہو جائے لیکن قرآن دی بات میں تو نہیں چھپا سکتا. قرآن و حدیث دی رد چ میرا سکا بات بھی آ جائے میں انہوں بھی معاف نہیں کروں گا کیونکہ قیامت کے دن میں اللہ کی عدالت ہی صاحب دے رہا. کئی بندے منو آندے نے جی جمعے ذرا نرم پڑھایا کرو لوکی چندہ نہیں دے دے. میں چندہ کوئی بھی نہ دے چندے دی لوڑ نہیں. میں اس جمعے نے جمعہ ہی نہیں سمجھتا جیتے عقیدہ بیان نہ دے. یہ مرکز
یہ مسجد اللہ کی توحید واسطے بنی ہے، نبی کی رسالت واسطے بنی ہے، پیغمبر کی سنت واسطے بنی ہے۔ منڈا منڈا پانا مینوں نہیں ہوتا، میں انہاں مولویاں چ مولوی نہیں کہ مینوں سارے لوگ ہی چنگا ملے، مقدمے ہوئے، جیلہ چ گئے، بڑا کچھ ہویا، لیکن وہ دین دی خاطر۔ جس مولوی دی مسجد دے کول ایک بندہ بھی اہل حدیث نہ ہوئے، اپنے آپ تے فکر کرے۔ قرآن نے کیا ہے کہ بے نماز کی ہے مشرک، ایتھے قرآن کہہ رہا ہے، قرآن دی آیت سورہ حج ہے، اللہ آندے نے جڑا قربانی دیندا ہے او دا دل اللہ کولو ڈرن والا ہوئے، صابر ہوئے، تیسری گل ہے نماز پڑھن والا ہوئے۔ اگر نمازی نہیں، اللہ دے نے منو تیری قربانی دا وال بھی قبول نہیں، کیونکہ اللہ نے پوری کائنات دے سردار نو کیا انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر، میرے محبوب نماز بھی پڑھ، قربانی بھی کر، نماز پہلو قربانی بعد، نوٹ کر کے لا جو جدے عقیدے چ شرک ہے، جڑا بے نماز ہے، جدا دل اللہ کو ڈرن والا نہیں، وہ پاویں 45-50 لاکھ کروڑ دیا قربانیاں کر دے، اللہ نے لوڑ نہیں۔ قرآن حدیث کی روح نہ کہہ رہے، سنیے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، کہ جو اللہ نے دیتا ہے وہ دے وچوں اللہ دے راہ خرچ بھی کر دے رہو، اللہ دے راہ دین دے رہا، یہ ضروری نہیں کہ قربانی دینی ہے، اگے پیچھے بھی اللہ دے راہ دین دے رہو۔ وَالْبُدْنَ جَعَلْنَاهَا لَكُم مِّن شَعَائِرِ اللَّهِ لَكُمْ فِيهَا خَيْرٌ فَاذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَيْهَا سَوَاءً فَإِذَا وَجَبَتْ جُنُوبُهَا فَكُلُوا مِنْهَا وَأَطِعِمُوا الْقَانِعَ وَالْمُعْتَرَّ كَذَلِكَ سَخَّرْنَاهَا لَكُمْ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ بدنا آندے نے وڈی قربانی، اونٹ دی قربانی، کھائے دی قربانی، بیل دی قربانی۔ اللہ فرماندے نے اسی تھوڑے واسطے اللہ نے نشانیاں بنا دیتیاں نے، اونٹ کڈا وڈا جانور ہے، اونٹ نو جدوں ذبح کرنا ہے او دا بایاں گھٹنا، کھبی لت او دی بن لینی، بن کے او دی جڑی حلق تو تھلے پاسے جگہ نا نرم، اوتھے نیزہ مار یا چھری مار، بٹھا کے جانور کو گوڈا بن کے بٹھا کے چھری نہیں مارنی، پورا خون نہیں نکلے گا۔ نبی علیہ السلام کی سنت کھبا گوڈا، نبی علیہ السلام نے مینا دے اندر 100 اونٹ سن، 3 اونٹ اپنے ہاتھ نہ ذبح کیتے۔ میں آج صبح پڑھ رہا سا، اونٹاں دی ایویں لین لگی، ہر اونٹ جاندا ہے کہ سب تو پہلے محبوب مینوں چھری مارے۔ نبی علیہ السلام نے کتنے اونٹ ذبح کیتے؟ 63۔ آپ کی عمر کتنی سی؟ 63 سال۔ باقی حضرت علی نو کیا تو ذبح کر دے؟ نبی علیہ السلام نے فرمایا عرفہ وقوف ہے، مزدلفہ موقوف ہے، عرفہ ٹھہرن دی جگہ، مزدلفہ ٹھہرن دی جگہ، مینا جڑی قربانی کا ہے قربانی کرن دی جگہ۔ مینا دے اندر کی کیتا جاتا ہے؟ قربانی۔ اللہ میں کہ چل کے ہن بیان کر لگا، ایک جمعے دا ٹائم بڑی چھتی لنگ جاتا ہے، میری گل ہے شروع بھی نہیں ہوئی، 1:15 ہو بھی گیا۔ تو بہرحال میرے دوست جڑے نے لڑتے رہتے نہیں، تھی ٹائم بہت لاندے۔ بہرحال توجہ فرمائیے، اللہ فرماتے ہیں فَاذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَيْهَا، جدوں بھی تساں ذبح کرنا ہے انہاں نو، جانوراں نو ذبح کرنا ہے، اتے کی پڑھنا ہے بسم اللہ اللہ اکبر یا بسم اللہ واللہ اکبر۔ اللہ دے نام دی برکت بڑی جائے، خدا دی قسم۔ جمعہ کو آ رہا ہے انشاءاللہ میں بسم اللہ دی برکت تے پڑھا رہا کہ اللہ دے نام دی برکت کنی ہے، ایسے ہی بات دے وچوں میں جز کر لے۔
اللہ دے نام دیاں برکتاں کنیاں نے. دیکھو نا کنے لیلے بکرے چھترے اونٹ ذبح ہوندے نے. بکرے چھترے کنے حاجی بکرے کردے نے پاکستان ہر ملک, لیکن پھر بھی انہاں دے اجڑ ہی چڑھدے نظر آ رہے ہیں. کدی کتیاں دا بھی اجڑ ویکھیا جی؟ وہ بولو تے صحیح کی ہویا جی؟ کیوں جی میاں جان؟ یہ اللہ دیاں برکتاں نے, اللہ دے نام دیاں. اللہ جناب بسم اللہ واللہ اکبر فَإِذَا وَجَبَتْ جُنُوبُهَا فَكُلُوا مِنْهَا. تھوڑے تے واجب ہے تسی قربانی دا گوشت کھاؤ, لوکاں نو بھی کھلاؤ, غریباں مسکیناں دا بھی خیال کرو. اللہ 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 کذالک سخرناها. اللہ فرماندے نے جننے جننے طاقتور جانور نے اسی تھوڑے واسطے مسخر کر دیتے نے لعلکم تشکرون, تاکہ تسی شکر گزار بن جاؤ. لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی. مینوں تھوڑیاں قربانیاں دا گوشت نہیں چاہیدا, خون نہیں چاہیدا, تھوڑے دلاں دا تقوی چاہیدا. کذالک سخرها لکم لتکبروا اللہ علی ما ہداکم وبشر المحسنین. آئیے میں آگے ہن ایک آخری گل کراں. سب تو پہلے مناج قربانی کنے کی تھی؟ بولیا جی نا, ویکھ لیا جی کنے کی تھی؟ میں پچھلے جمعے ایک جگہ تو واقعہ چھڑیا کہ حضرت اماں جی حاضرہ تے حضرت اسماعیل نو بٹھا کے نا جتے بیت اللہ تے نبی ابراہیم واپس ہوئے. پتا جی نا, جنہ جمعہ پڑھیا انہوں نے پتا, جنہیں نوے آئے نا انہوں نے نہیں پتا, بول دے نہیں. حضرت ابراہیم علیہ السلام ٹر پے, اماں جی حاجرہ دے کولوں کھجوراں مک گئیاں, ستو بھی مک گئے, پانی بھی مک گیا. ذرا غور کیجئے, پانی بھی مک گیا, کھجوراں بھی. تو اماں جی حاجرہ صفا تو مروہ, مروہ تو صفا, پھر صفا تو مروہ, پھر مروہ تو صفا. ادوں کوئی اے سی نہیں سن لگے, کوئی پتھریلی زمین سی, نکیلے پتھر سن. اما حاجرہ دیاں بے قراری دیاں پھیریاں اللہ پاک نو انیاں پسند آئیاں. اللہ نے قیامت تک اس بی بی دیاں پھیریاں نو حج تے عمرے دا حصہ ہی بنا چھلیا. ستویں چکر تے جدو مروہ تے پہنچیاں نا تے بے قراری دیاں پھیریاں اللہ نو پسند آ گئیاں. اللہ اکبر کبیرہ. جدھر اٹھتی جل سے ہوئے ٹیلے نظر آئے, جسر اٹھتی تھی نگاہ جل سے ہوئے ٹیلے نظر آئے. سنی آواز ننے کے بلکنے اور رونے کی. اللہ اکبر. اللہ طرف اٹھی کے ساتھ آ گئی جان کھونے کی. پلٹ آئی تو دیکھا دور سے ننا تڑپتا ہے, جس پتھر کے سائے میں لٹایا تھا وہ تپتا ہے. رگڑ کے ایڑیاں دیکھا زمین پر اپنے بچے کو, پکارا حاجرہ نے کانپ کر اللہ سچے کو. قریب آئی تو پر کھولے ہوئے جبریل کو پایا, انگوٹھا چوستے سائے میں اسماعیل کو پایا. جہاں پر ایڑیاں بجنے رگڑے بچے نے رگڑی تھی, جہاں پر ایڑیاں بچے نے رگڑی تھی, ہوا بلا لاچاری چشم آبے سردے شیریں کا وہاں جاری. فرمایا جبریل جاؤ جتھے اسماعیل دیاں ایڑیاں نے, جی میں بچے نے دو لتاں چکیاں ہونا تے سجیاں کبیاں لتاں جی سائیکل نہیں چلاندے اس طرح دوویں لتاں حضرت ابراہیم اسماعیل مار رہے سن تے جبریل نے جا کے نا تھلے پاسے اپنا پر ماریا, پانی دا چشمہ ابلیا,
اما حاجرہ نے دوروں ویکھیا مروا تو دوڑیاں دوالے پتھر رکھ دیا نے زم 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 روک جا. آقا فرماندے نے ساری ماں حاجرہ زم زم نہ دی پانی پوری دنیا چ پھیل جانا. اما حاجرہ نے زم زم کیا, ایسا زم زم رکیا مینوں بڑی اچھی طرح یاد ہے. 2009-10 دی بات ہے. سعودیہ دی حکومت نے ایتھوں لین پائی مدینے تک کے ڈائریکٹ اتنے پانی پہنچایا جائے سکتا ہے. ہائی لیول دیا موٹر لائیاں, رب کبریا دی قسم کھا کے کہنا موٹر چلیاں لیکن حرم دی حدود وچوں زمزم دا پانی باہر نہیں کر سکتا. اللہ اللہ تھانوں سارے نو زمزم نصیب فرمائے. زمزم نبی پاک نے فرمایا دعا بھی ہے, شفا بھی ہے, غذا بھی. زمزم رج کے پی لو, میں تجربہ کیتا روٹی دی لوڑ نہیں رہی. زمزم جیڑی نیت رکھ کے پیو اللہ اس بیماری کو شفا دے دے. ساڈے امام ابن تیمیہ گزرے نے, انہوں نے ایسی بیماری سی کہ وہ ڈاکٹروں نے لاجواب کر چکے. آندے نے میں مکے گیا جا کے میں زمزم دے اوتے سورہ فاتحہ پڑھ کے نا زمزم دے اوتے تے میں وہ پانی پیتا, اللہ نے بیماری نو 40 دنوں دے اندر اندر ہی سارا صاف کر چھڑیا. کیونکہ زمزم بھی شفا ہے, سورۃ فاتحہ بھی شفا ہے. لاہوریوں مردوں بیویوں سنو, اگر کسی نو شفا نہیں ملتی زمزم دا پانی لے کے او دیتے 41 دفعہ سورۃ فاتحہ پڑھ کے دم کر کے تو پی, اللہ شفا عطا کر دے گا. یہ تھے لوگ گندے پانی چھپڑیاں دے پیندے نے جاتے زمزم شفا غذا دوا. اور بوتلاں وچ پا کے گھر لے ہونے دا ذائقہ بھی خراب ہوندا. بولیا جناب نہیں ایویں ہی ہے نا, کیوں نہیں خراب ہوتا؟ اس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگی. جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او دا رنگ خراب نہیں ہوندا, مزہ ذائقہ خراب نہیں ہوندا. تے جس صحابی نو نبی دا سینہ اور پسینہ لگ جائے او کیویں خراب ہو سکدا ہے؟ او کیویں بدل سکدا ہے؟ بولیے. آج لوگ آندے نے صحابی بدل گئے. اللہ پاک نے زمزم جاری کر دیتا ہے. اما جی حاجرہ آئیاں, قبیلہ بنو جہرم دے لوگ آئے ایک علاقے دے وچوں, انہاں نے آن کے تھے ڈیرے لا لے. اما جی حاجرہ فرماندیاں نے پانی جنہ چاہیے پیو, جنہ ڈنگراں نو پیانا ہے پیاؤ, لیکن پانی دے اتے قبضہ حاجرہ دا ہی رہے گا. یہی قبیلہ بنو جہرم ہے جدے اندر حضرت اسماعیل علیہ السلام دی شادی ہو گئی. اللہ اکبر کبیرہ. آئیے ذرا غور کیجئے, یہ سارا کچھ میں بیان کیتا ہے. ایک وقت تو سی جدو اسماعیل نہیں سی, اللہ پاک نے نبی ابراہیم علیہ السلام نو اسماعیل عطا کیتا. کیتا نبی ابراہیم آندے نے رب حبلی من الصالحین. عرشاں والیا عمر 90 سال دی ہو گئی ہے, اللہ پتر کوئی نہیں دینا تے تو ہی دینا. اولاد دا ڈیپو کدے کول ہے؟ لڑکیاں تے لڑکے کون دیندا ہے؟ یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما. نرے لڑکے دیندا ہے اللہ, لڑکیاں دیندا ہے اللہ, تے دعاں دی رل کے بارش پاندا ہے کون؟ سبحان اللہ. یہ تھے آندہ للہ ککڑ تے دے دے, تے ککڑاں تو بھائی دے ہاتھ پتر ملتے تے سارے پولٹری فارم والے ہی لائے جاندے. جے بابیاں دے ہاتھ واس پتر تیاں ہوندیاں بابیاں لے نہ کانی کڑی نہیں جمن دے. ساڈے قاری یعقوب صاحب دے 30 بال نے, بول دے نہیں. یہ اللہ دی دین ہے نا, بول دے نہیں. اللہ دی دین جنوں چاہے اللہ دے چھڑے. ساڈے بھائی فیس نو ویکھ لو, اللہ نے پچھلی عمر ہے, انی بھی پچھلی عمر نہیں ہے. اللہ تعالیٰ جڑے بے اولاد نے نیک اولاد دے. اچھی کہہ دو آمین. بھائی عدنان صاحب اللہ دیندا ہے, اللہ او دے تو علاوہ کوئی نہیں. ادھر دعا ہوئی رب حبلی من الصالحین
ادھر آواز آئی فبشرناہ بغلام حلیم، پتر دیاں گا جڑا حلیم ہوئے گا، حلیم۔ ان ابراہیم لأواہ حلیم، تمہیں حلیم ہے، جڑا پتر دیاں گا وہ بھی حلیم ہوئے گا۔ مراد کی ہے تو چھری پھیرن چ حلیم، او چھری پھران چ حلیم۔ اللہ پتر دے تے اسماعیل ورگے دے، سب تو اوکھا پرچا ہون لگا۔ ادھروں پتر ہویا عمر 11 سال دی ہے، آج میں پڑھ رہا سا بعد میں لکھیا 9 سال دی ہے، آندے نے فلما بلغ معه السعي قال يا بني اني ارى في المنام اني اذبحك فانظر ماذا ترى قال يا ابت افعل ما تؤمر ستجدني ان شاء الله من الصابرين۔ قرآن اتنا میٹھا استاد جی، اتنا شاید کا ڈرامہ بھی میٹھا، وہ بول دے نہیں۔ آواز آئی میرے خلیل، اے جڑا پتر تینوں بڑا پیارا لگدا ہے، اینو میرے رستے دے اندر ذبح کر دے۔ تھوڑا اوکھا ساڈے پتراں نوں کنڈا بھی چبے جنے مرضی نا فرمان ہون، پتر کپتر ہو جاندے نے، ماپے کماپے تو نہیں نہ ہوندے، بول دے نہیں۔ یہ نا فرمان بھی ہون پھر بھی پیارے ہی لگتے، قدرتی فات ہے نا۔ پتر اولاداں نالوں منہ پھیر جاندے نے، پتر ماپیاں نالوں منہ پھیر جاندے، ماپے پتراں نالوں منہ نہیں پھیر۔ ایتھے تے پتر ہی بڑا تابعدار۔ اصل تابعداری پتہ کی ہے کہ مشرک پیو نو ساری زندگی نبی ابراہیم نے ابا جی آکھیا، اوے ابا بھی کہہ کے بلایا۔ اللہ نے کیا تم مشرک پیو دا ادب کرنا لی اخیر کر چھڑی ہے، ہن تینوں پتر ایسا دیاں گا او دے گلے تے چھری بھی رکھے گا، سی نہیں کرے گا۔ اصل گل ہے کہ جیڑا بچہ اپنے باپ دے سامنے بولدا ہے نا، وہ اس بات نو یاد رکھے کہ جدوں او دا پتر او دے سامنے بولے گا پھر اونوں کنا دکھ بول دے نہیں۔ اگر باپ دیاں اکھاں چکھاں پا کے گل کرنا ہے بھی بے ادبی ہے، باپ نال اونچی بولنا ہے بھی بے ادبی ہے، سنگ پھاڑ پھاڑ کے گل کرنا ہے بھی بے ادبی ہے۔ ماں باپ دا بے ادب او دا کوئی عمل اللہ دی عدالت چ قابل قبول نہیں۔ سنن صحیح ترغیب و ترہیب دی حدیث کہ باپ دنیا دا ایک ایسا رشتہ ہے جدی اللہ دعا نو رد کر دئی۔ حضرت ابراہیم نے کیا پتر اج 3 دن ہو گئے نے مینوں خواب آ رہی ہے تینوں اللہ دے راہ ذبح کر رہے ہیں، تے پتر نے نہیں کہا اچھا ابا جی کل میں سوچ کے دساں گا، گل تو بڑی وڈی کیتی ہے، چھری پھیر رہے ہیں اللہ تے رستے ذبح کر رہے ہیں تے کل دساں گا سن سوچ کے۔ نہیں نہیں، آندے نے قال یا ابت افعل ما تؤمر، ابا جی جویں اللہ نے کہا ہے نا اوویں ہی کر گزرو، ایتھے نہ ہی کوئی نہیں، ایتھے نہ ہی کوئی نہیں، جویں اللہ نے کہا ہوئے کر گزرو۔ خواب وچ ستے ہوئے نینداں سی پیاریاں، رب والوں سچیاں اے خبراں سی آریاں، جیڑے بیٹے نال گلاں کریں تو پیاریاں، کرنا ہے ذبح اینو کر لے تیاریاں، نالے ازوانا ہے سی شاہ اسماعیل نو، دیوی قربانی ہویا حکم خلیل نو۔ تے گل بڑی پیاری آندے نے، خواب گاہوں اٹھے سونے پتر نو بلایا اے، 3 دن ہوئے بیٹا خواب منو آیا اے، کر ذبح سونا بیٹا اللہ فرمایا اے، صدقے میں حاضر ابو شاہ نے فرمایا اے، دیکھ لوی میرے والوں صبر جمیل نو، دیوی قربانی ہویا حکم خلیل نو۔ گل بڑی پیاری ہے، کراں قربان بیٹا نبی فرمایا سی، ذبح لئی تیار ہویا عذر نہ لے آیا سی، گلا کٹ جانا خوف ذرا بھی نہ آیا سی، حکم الہی سن کے چہرہ
मुस्कराया सी, जान दी सुगात देवा रब्बे जलील नू, देवी कुर्बानी होया हुक्म खलील नू। ते गल बड़ी प्यारी है, एक गल सुनी अबू राज ए छुपावना, एक गल सुनी अबू राज ए छुपावना, मेरी मां हाजरा नू किस्सा ना सुनावना, लहू रंग वाला ना कोई कपड़ा वखावना, मां तो विछोड़ा मेरा झलिया नहीं जावना, शायद ना ओ तोड़ बैठे सबर वाली रील नू, देवी कुर्बानी होया हुक्म खलील नू। बाप बेटे कर लईयां पक्कियां तैयारियां, बेटे नू नहला के माने जुल्फा सवारियां, सुरमा पई पावे जावे सदके ते वारियां, मां की जाने मार जाने पंछी उड़ारियां, किस वेले आउणा मुड़ के ना पुछया खलील नू। ते गल बड़ी बा कमाल जे, बड़ी लाजवाब है। बाप बेटा दोवें पहुंचे आखिरी मकान ते, किथे मिनाज इधरों आ गया ना, जो लैके निकले ने हाजरा नू क्या इनू सुरमा पा दे कंगी पा दे, रस्सा लिया छुरी फड़ी लैके निकले ना, ते हाजरा वाल शैतान आ गया। हाजरा पता ही वो किधर गया इब्राहिम, किथे गया, वो कच्छ च छुरी ते रस्सा लै गया, तो तेरे पुत्र नू छुरी फिरन लै गई। ते अम्मा हाजरा मैं तेरी इस्तकामत तो भी जग वार गया। अम्मा हाजरा दियां ने कभी प्योवा ने भी पुत्रा ने छुरियां फेरियां नहीं, आंदा मैनू अल्लाह ने किया। अम्मा हाजरा दियां ने जे अल्लाह ने किया ना, सुन फिर, एक बेटे दी जगह जेकर होवन लख हजारा, मैं ओ भी हुक्म इलाही तारन एक एक करके वारा। ये तो बेटा ही एक है। फिर गया इस्माइल को, उथे बात पेश नहीं गई, इब्राहिम को गया जमरा ऊला ते मेरे खलील ने बिस्मिल्लाह अल्लाहु अकबर पढ़ के 7 कंकर मारे, जमरा वुस्ता ते आउंदा फिर 7 मारे, उखरा ते आउंदा फिर 7 मारे, अरशा तो आवाज आउंदी है खलील बिदू तेरियां 21 कंकरियां इन्नियां पसंद आईयां ने, क़यामत तक जिन्ने हाजी आउणगे जब तक के 3 दिन 21 कंकरियां नहीं मारनगे मैं हज कबूल ही नहीं करांगा। इको ही घर दियां अदावां दा नाम हज है। अल्लाह अकबर कबीरा। बाप ते बेटा पहुंचते ने लाहौरियो, गल बड़ी प्यारी जे, बाप बेटा दोवें पहुंचे आखिरी मकान ते, खूब छुरी तेज कीती पत्थर दी शान ते, थर थर कंबदे सी फरिश्ते आसमान ते, किवें छुरी फेरू नबी पुत्र दी जान ते, दे तरस ना आऊ बला रब दे खलील नू, देवी कुर्बानी होया हुक्म खलील नू। अजब सुनाटा ओदो हर पासे छाया सी, हाथ पैर बन्ने बेटा मुंह दे मुंह लटाया सी, छुरी जा चलाई जोर नबी सारा लाया सी, छुरी उत्ते कब्जा सोने अल्लाह ने जमाया सी। किदा कब्जा सी बोलो? खलील चाहता मैं गला कट दिया, जलील चाहता मैं लू भी नहीं कटन देना, जो नबी चाहे वो नहीं हुंदा, जो जलील चाहे जो खलील चाहे वो नहीं हुंदा। ना देवी दुख छुरीए सोने शाह इस्माइल नू, देवी कुर्बानी होया हुक्म खलील नू। बाप ते बेटा दोवें खड़े ने सामने ही, बाप ते बेटा खड़े ने। तफसीर मदनी च मौला सनाउल्लाह पानीपती दी मुफसरी ने लिखिया, बेटा आंदा अबू जी छुरी नू चंगी तरह तेज कर, तुही बुढ़े हो तो किते तुहाडे कोल छुरी फेरी ना जाए, ते छुरी तेज होएगी मेरा गला जल्दी कटिया जाएगा, ते जे होई उस तरह तो फिर जेड़े खून निकलेगा ना वो छिट्टे तुहाडे तहमत ते पै गए ना, तो मैं किते क़यामत नू गुस्ताखां चों ना उठिया जाए। ओए अल्लाह बेटे दे तो इस्माइल जैसे दे। नबी पाक ने फरमाया ना, जानवर नू ज़िबा करन लग्या की करना, छुरी। एक सिहाबी जिहड़ा सी ना वो जानवर के सामने छुरी तेज कर रहा, ते आका फरमांदे ने तू इहनू ज़िबा करन तो पहलू ही ज़िबा करना पिया, जानवर के सामने भी छुरी तेज नहीं करनी। जेड़ा अखों काना नहीं लेना, लत्तों लंगड़ा नहीं लेना,
جہاں سنگ ٹوٹیا نہیں لینا، جہاں کان چ موری ہے گول چرا کے کٹیا پچھوں کٹیا تھلیوں کٹیا نہیں لگنا. یہ واضح عیب نے جڑے نبی پاک نے بیان کیتے ہیں. لنگڑا لتوں نہیں لینا، جہاں کمزور جانور ہڈیاں دا کودا کونی نہیں لینا. تو انہیں ایک سوال تے بنتا ہے نا، پھر اللہ نو عیب والا جانور پسند نہیں تے عیب والا انسان پسند؟ بولیا جی ذرا، سارے نہیں بول دے. عیب والا جانور اللہ نو پسند نہیں تے عیب والا انسان پسند. اپنے عیب سارے رل مل کے دور کریے، اپنی کمیاں دور کرو. ابا جی میری لتاں باواں بن لو، جانور دے پیر صحیح طرح بنو، لتاں قبلے نو منہ کر کے نبی پاک نے سجا گوڈا دھون تے رکھ کے پھر چھری پھیر. سنت تے اسی ہن کئی بندے لتاں بھی نہیں باندھتے، جدوں چھری پھر دیو ماردا لت ایک بندہ جا کے او پیچھے ڈگدا بول دے نہیں. کئی ویڈیو نہ چاڑیاں ہوندی ہیں. وہی وجہ کی ہے جویں نبی پاک نے فرمایا وہ بھی قربانی کرو. تے قربانی کرن لگیا جانور دی جدو ساری جان نکل جائے ادو دی کھل لانی شروع کرو. کئی بندے جانے جے نکلتی نہیں تڑفدا ہوندا نال ہی کھل لانی شروع کر. نبی پاک نے فرمایا جدی روح نہ نکلے جان نہ نکلے وہ جسم نال جڑا گوشت کٹ کے کھاؤ گے مردار ہوئے گا، گوشت نہیں ہوئے گا. حضرت خلیل الرحمن علیہ السلام نے نا اپنے پتر دیاں اکھاں بن لئی، منہ دے منہ لٹا لیا، کپڑا تے اکھاں دے پٹی بن لئی. تے بابا جی شمشام علیہ رحمہ فرماندے نے پہلی وصیت فرمائی اسماعیل فرمائی چھری نو تیز کر لو. خلیل الہی تسی کمزور متاں وڈے نہ کائی، ہووے تکلیف میرے تائیں. دجی وصیت بنو لتاں باہاں بھی میریاں، زبا دے ویلے تڑفا چار چفیریاں، خون نہ پہ جائے اتے چادراں تیریاں، ہوواں بے ادباں وچوں نائی. تیجی وصیت تھوڑی عمر وڈیری ہے، تھوڑے ہتھی ہن موت آونی میری ہے، صبر کمایو رکھیو وڈی دلیری ہے، صبر بغیر چارہ نہیں. چوتھی وصیت حضرت بھول نہ جاونا، میرا سلام میری ماں نو پہنچاونا، آن کے چھیتی ٹر چلیا پراؤنا، خدمت دا موقع ملیا نہیں. پنجویں وصیت حضرت کرم کماویو، لہو بنا کرتا میری ماں نو پہنچاویو، صبر کماوے اے نصیحت فرماویو، صبر بغیر چارہ نہیں. چھویں وصیت میرے ہانی میرے نال سن کھیل دے، پھر دے ساں کٹھے جیویں پھول نے رویل دے، آن کے گھر ساڈے پیل دے، تکلیف ہوے گی اما تائیں. ستویں وصیت جے پوچھن بچہ کتے گوایا ای، آکھیو میں او دے کول چھڑ آیا ای، جو تیتھوں تے میتھوں چنگا رکھے گا سایا ای، ضائع کرے گا ہرگز نہیں. ادھروں چھری چل رہی ہے ادھروں آواز ہوندی ہے. قرآن میں تیری عظمت کو قربان جاواں آندے نے فلما اسلما وتلہ للجبین. او میں کیا سی نا دوج میں اذ قال لہو ربہ اسلم قال اسلمت، فرما بردار ہو جو اللہ ہو گیا. فرمایا نہیں، نمرود نو واز کے تو کیتی ہے، قوم نو کرو کیتی ہے، باپ نو کرو کیتی ہے، ملک چھڑ کے دوجے ملک ٹور جو اللہ ٹور گیا، بچے دے بیوی نو جنگل بھی چھڑ آیا. اللہ ہن فرما بردار. فرمایا نہیں، آگ چ چھال مار دے. فرمایا نہیں. اچھا اللہ جدوں بچے دے گلے تے چھری رکھی ہے نا تو ادو نبی ابراہیم نے کیا اللہ ہن فرما بردار ہو گیا. رب تو ڈائریکٹ ہی آندے فلما اسلما. ہن کیا ہن آپ نہیں کیا، رب نے خود کیا. ہن فرما بردار ہوئے